الحمد لله الحمد لله وكفى وسلام على عباده الذين اصطفى وعلى آله المجتبى وأصحابه المصطفى الذين لهم خلاصة العرب الأربع وخير الخلائق بعد الأنبياء صلاة تكون للنجاة وسيلة ولأولو الدرجات كفيلا صلاة تحل بها العقد وتفرج بها الكرب يا رب صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم محمد رسول الله صدق الله العظيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما بلغ العلا بكماله كشف الدجى بجماله حسنت جميع خصاله صلوا عليه وآله مشاق گل پہ زمزم کی دھن تراشتے رہے نشے منوں سے بجلیوں کا کارواں گزر گیا قدم قدم پہ برکتیں نفس نفس پہ رحمتیں جہاں جہاں سے وہ شفیع آسیاں گزر گیا جہاں نظر نہیں گئی وہاں ہے رات آج تک وہی سحر ہوئی جہاں جہاں گزر گیا یا رب صل وسلم دائما ابدا على حبيبك خير الخلق كلهم بآواز بلند الشریف اللهم صل على سيدنا وعلى آل سيدنا انتہائی واجب الاحترام دوستوں، بزرگوں، نوجوان ساتھیوں،
گزشتہ 7 جمعہ تو میں بڑی تفصیل دے نال تساں حضرات دے سامنے سیرت حضرت بلال حبشی رضی اللہ تعالی عنہ دا تذکرہ کردا رہے۔ اج دی اس مختصر گفتگو دے اندر مؤذن رسول صحابی مصطفیٰ جناب سیدنا بلال حبشی رضی اللہ تعالی عنہ دی وفات طیبہ دا ذکر کراں گا۔ کیونکہ جمادی الثانی دی آمد ہے، انشاءاللہ العزیز بشرط زندگی اگر زندگی نے وفا کی تھی رب دا حکم ہویا آئندہ جمعے انشاءاللہ سیرت سیدنا صدیق اکبر دا آغاز کریں گے رضی اللہ تعالی۔ بہت سارے واقعات جڑے اس تو پہلے عام فہم نہیں سن، کسی علماء حضرات تو بہت کم سنن نو ملتے سن، او واقعات بھی الحمدللہ طالب علم نے تساں حضرات دے سامنے بیان کیتے۔ انشاءاللہ دعا بھی سب فرماؤ اللہ پاک اس کاوش نو اپنی بارگاہ وچ قبول و منظور فرمائے، جو کچھ کہا جائے سنیا جائے اس تے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ ویسے تے سیرت بلال حبشی رضی اللہ تعالی عنہ کدی کدار کسی علماء حضرات دے مفتیان نظام دے دوران گفتگو ضمناً ذکر آ جائے تے ذکر اسا سن دے بھی رہے ہاں، کر دے بھی رہے ہاں، اس طرح تفصیل دے نال بہت کم علماء حضرات نے بیان فرمایا، لیکن سیرت نگاراں نے، سیرت لکھن والیاں نے حضرت بلال حبشی دی سیرت لکھن دا بھی حق ادا کر دیتا اور بیان کرن دا بھی حق ادا کر دیتا۔ اور میدان محشر ہوئے گا جدوں اعلان ہوندے ہون گے، آؤ بھئی محبوب نال پیار کرن والے آ جاؤ، محبوب دے یاراں نال پیار کرن والے آ جاؤ، محبوب دے بلال نال پیار کرن والے آ جاؤ، پھر میرا ایمان تے وجدان یہ کہندا ہے جدوں بلال دے نال محبت کرن والیاں دا نام آئے گا انشاءاللہ اس لسٹ دے اندر اس خادم دا نام بھی شامل ہو جائے گا۔ بکریاں چران والا، حبشے چ رہن والا، جرا دین اسلام دا ایک لفظ اور ایک حرف بھی نہیں سی سمجھدا، او دے رنگت دی وجہ تو او دے چہرے دی شباہت اور خد و خال دی وجہ تو لوگ انہوں معیوب نظراں دے نال، تنقیدی نظراں دے نال دیکھ دے سن۔ کوئی سلام کرن واسطے تیار نہیں سی آندا، کوئی ویکھن نہیں سی آندا، کوئی ویکھ کے راضی نہیں،
لیکن پھر جس ویلے نسبت مصطفیٰ دے نال ہو گئی، محبوب دا لر جس ویلے بلال نے اپنے کالے ہتھاں دے اندر کالی کملی والے دا دامن پکڑ لیا، پھر دنیا دیکھ دیے اور رب نے پھر بلال دا ایسا مقام تے مرتبہ بلند کیتا جے کہ بڑے بڑے سردار زمین تے کھڑے نظر آندے نے تے مصطفیٰ دا کالا بلال کعبے دی چھت تے چمکدا نظر آندا۔ وجہ کی ہے نسبت مصطفیٰ، وجہ کی ہے ایمان دی پختگی، وجہ کی ہے عقیدہ پکا، وجہ کی ہے دل دے اندر کسے قسم دی خواست کوئی نہیں، نیت دے اندر فطور کوئی نہیں۔ جس ویلے بھی بلال محبوب دے دروازے تے آندا سی تے دیدار مصطفیٰ دی آرزو تے تمنا لے کے آندا سی، جے تاریخ تے سیرت نگارانو تو اپنی نظر وچ رکھے، پھر تینوں کتاباں دسن گیاں کہ جے صحابیاں ول ویکھے گا تے پھر انہاں صحابہ دے اندر بلال چمکدا نظر آئے گا، جے محبوب دے گھر دا منتظم ویکھے گا تے بلال چمکدا نظر آئے گا۔ اگر محبوب دے نال چلن والا محبوب دے خاطر اپنے یاراں تو چند پیسے ادھار رقم لے کے محبوب دے لر لگن والے صحابہ اور مفلوق الحال صحابہ دا اگر خیال رکھن والیاں نو ویکھے گا تے بلال نظر آئے گا، کعبے دی چھت تے ویکھے گا بلال چمکدا نظر آئے گا، پھر میدان معاشر ہوئے گا، حکم ہوئے گا چلو بھئی جنتی جنت جٹر جان۔ سب تو پہلے آمینہ دا در یتیم جس ویلے جنت جان واسطے قدم اٹھان گے، میرا محبوب بھی قدم اٹھاندا جائے گا، میرا محبوب بھی جنت بعد جائے گا۔ جس سواری تے مصطفیٰ سوار ہون گے اس سواری دیاں مہاراں تے رسیاں بلال دے ہاتھ وچ ہون گیاں، پھر مننا پائے گا ساری دنیا ہی نہیں، آمینہ دا در یتیم بھی بعد جنت جائے گا، مصطفیٰ دا کالا بلال سب تو پہلے جنت جائے گا۔ وجہ کی ہے اے نسبت مصطفیٰ جیرا وعدہ کر لیا بلال نے میرے محبوب دے نال وفا کرن دا تے پھر دنیا ٹل لا لے۔ اسی ہزار وعدے کردے ہاں، اسی ہزار وعدے توڑتے ہاں، ہزار قسماں کھاندے ہاں، سانو انہاں دی پرواہ کوئی نہیں، جھوٹیاں بھی کھا لیاں، سچیاں بھی کھا لیاں، مکر بھی گئے ہاں، کفارہ بھی کوئی نہیں دے رہے۔ اگر اس دے باوجود اگر اسی دنیا تے صحیح سلامت پھر رہے ہیں، چل دے پھر دے تے کھاندے دے اٹھ دے بیٹھ دے نظر آ رہے ہیں، پھر سجنا یاد رکھیں یہ ابھی اپنے اعمالاں دا کمال نہ سمجھی، اے مصطفیٰ دیاں دعاواں دیاں برکتاں تے محبتاں نے۔ میرا محبوب دعا کرتا پیا جے، محبوب دیاں دعاواں دی بدولت ہے کہ اج پوری دنیا دے اندر اے منافق جیرے ساڈے دلاں دے اندر منافقت آ گئی، اسی زبان دے مسلمان رہ گئے، مسلمانیت ختم ہو گئی، دین اسلام ختم کر دیتا، قرآن دیاں تلاوتاں اساں ختم کر دیتیاں، نماز دیاں پابندیاں ختم کر دیتیاں، ذکر اذکار ختم کر دیتے، رمضان المبارک دا احترام کرنا چھڑ دیتا۔ انہاں ساریاں چیزاں تو بعد بھی اگر اسی صحیح سلامت ٹرتے پیاں، انہوں محمد الرسول اللہ دی دعا دا
نتیجہ کہندے جے او دعا نال نہ ہوندی رب نے سانو کدوں دا الٹا کے رکھ دینا سی، نسلاں مٹ جانیاں سن، لیکن چونکہ خادم مصطفیٰ بھی اسیاں، نوکر مصطفیٰ بھی ہاں، غلام مصطفیٰ بھی ہاں، عاشق رسول بھی ہاں، اسی انہاں نام دیاں محبتاں تے برکتاں دی بدولت آج اسی بچی پھر دیاں اور کھاندے پھر دیاں۔ انشاءاللہ ساڈا ایمان تے وجدان کہندا ہے میدان محشر ہوئے گا، اوتھے بھی سانو اپنے ایمان تے مان نہیں ہوئے گا، اوتھے بھی سانو محمد دی محبت تے مان ہوئے گا انشاءاللہ۔ محبوب دیاں محبتاں ہون گیاں جیڑیاں سانو رب دے جلال تو بچا کے تے رب دے محبوب دے نال اساں رل کے انشاءاللہ جنت وچ جاواں گے انشاءاللہ۔ ذرا تاریخ ویکھ تے حضرت بلال دیاں قربانیاں دیکھ، ہر مقام تے ہر موقع تے جس ویلے جس چیز دی ضرورت پیش آ گئی محبوب حضرت بلال ول دیکھ دے سن تے حضرت بلال وہ چیز مہیا کر دے سن میرے محبوب نو۔ محبوب نے اعلان فرمایا بلال تو میرے گھر دا نازم آلا ہے۔ میں بارہ دفعہ سنا چکے ہوں کہ کئی مکے دے سرداراں تو حضرت بلال بوقت ضرورت قرض لیندے سن اور وعدے دے مطابق قرض ادا کر دیتا جاتا سی۔ ایک ویلا ایسا آیا کہ ایک سردار کہنے لگا بلال تو ہونا تو بھی تے قرض لینا ہے، میں تو قرض لے لیا کر، وقت آن تے میں واپس کر دیا کر۔ علماء نے لکھا ہے کہ حضرت بلال نے وہ قرض لیا، ان دی ادائیگی دے اندر 1 مہینہ باقی سی تے حضرت بلال اذان دین واسطے جس ویلے آندے تے وہ سردار قریش آواز دے کے کہندا ہے بلال اذان 1 منٹ بعد دیں، پہلے میں تینوں یاد کروان آیا کہ جے تو میرا قرض مینوں واپس نہ کیتا تے میں تینوں واپس اپنی غلامی وچ لے لاں گا۔ حضرت بلال اے سارا ماجرا ساری گفتگو حضور علیہ السلام دے نال جا کے کر دیں۔ روایات دے اندر آندا ہے کہ حضرت بلال اجازت مانگ دیں یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم کہ اجازت دو تاکہ میں اس قرض دی ادائیگی واسطے کچھ محنت کر کے وقت آنتے ہودا میں قرض واپس کر دیا۔ علماء نے لکھا ہے کہ میرے محبوب اجازت دے دیں۔ رات گفتگو ہوئی ہے بلال دی محبوب دے نال، صبح نماز تو بعد حضرت بلال نے سفر دا آغاز کرنا ہے۔ علماء نے لکھا ہے کہ ہلے اذان نہیں سی فجر دی ہوئی کہ محبوب نے پیغام بھیجیا جاؤ میرے بلال نو بلا کے لے کے آؤ۔ سیرت نگاراں نے لکھیا ہے کہ حضرت بلال جس ویلے چل کے محبوب دے دروازے تے پہنچے تے محبوب مسکرا رہے سن اور فرمایا بلال مبارک ہوئے رب نے راتوں رات تیرے قرض دا انتظام کر دیتا۔
تینوں شہر چھڑ کے جان دی محنت کرن دی ضرورت نہیں. جنہ کول اپاں جتنا قرض حاصل کیتا ہے اے مال لے جا تے انہاں دا قرض انہاں نوں واپس کر دے. ایمان ہوئے اور نیت ادا کرن دی ہوئے تے رب اسباب پیدا کر دیندا ہے. تے جدوں اسی پیسے لے کے سانو پتہ ہے بھی اسی تا مکر جانا ہے، معاف اللہ معاف فرمائے، اساں کیڑے دینے نہیں، تے پھر رب بھی تنگیاں ایسیاں پیدا کرتا ہے کہ او دا گزارا مشکل ہو جاتا ہے. اسی واقعات سن کے واقعہ سمجھ کے سن کے چھڑ دیندے ہوں، لیکن اسی ہوندے تو کسی قسم دا کوئی سبق حاصل نہیں کرتے. بھی صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین نے جتنی بھی انہاں زندگی گزاری، انہاں اس زندگی دے اندر ہزارہا مشکلہ انہاں تے آئیاں، کوئی ایک نہیں دو نہیں، ہزارہا مشکلہ. اس دے باوجود انہوں نے نماز دی پابندی فرمائی، اس دے باوجود ذکر اذکار وچ مشغول رہے، اس دے باوجود قرآن پاک دی تلاوت دے اندر مصروف اور مشغول نظر آندے. انہاں بھی اپنی اولاداں دی پرورش کیتی، اولاداں واسطے انہاں بھی کمایا، انہاں بھی کھلایا اپنی اولاداں نوں، کاروبار بھی کرتے رہے، تجارت بھی کرتے رہے. لیکن وہ قرآن دے نال ایسا جڑ گئے سن، ایسی محبت ہو گئی سی انہوں نے قرآن دے نال، تے اج ماشاءاللہ اساں بھی ساڈیاں نسلاں بھی اسی فیس بک تے ایسے بک ہو گئے ہاں، اسی سوشل میڈیا تے ایسا لگ گئے ہاں کہ نہ نمازہ دی فکر ہے، نہ ذکر اذکار دی فکر ہے، نہ قرآن مجید دی تلاوت دی فکر ہے. پورے گھر دے اندر جا کے دیکھنا ذرا کہ ساریاں چیزاں صاف اور شفاف نظر آن گیاں. فریج صاف نظر آئے گی، اے سی صاف نظر آئے گا، موٹر سائیکل صاف نظر آئے گی، ہر چیز صاف تے ستھری نظر آئے گی. ساڑھے گھر دے اندر اگر گرد آلود تے مٹی اگر کسی چیز تے پئی ہوئے گی تو وہ قرآن مجید ہے جدے تے مٹی پئی نظر آتی. کیوں؟ اسی پڑھنے مناسب نہیں سمجھتے، کھولنا تک مناسب نہیں، زیارت کرنا مناسب نہیں سمجھتے. اسی تے مسجد وچ بیٹھ کے نماز قرآن مجید اسی موبائلاں وچ پڑھن لگ پئے. دیکھو نا قرآن مجید نو اٹھان دا ایک الگ ثواب ہے، قرآن مجید اٹھان دا ثواب علیحدہ ہے، کھولن دا ثواب علیحدہ ہے، زیارت دا ثواب علیحدہ ہے. پھر اس تو بعد ادھر تے انگلیاں پھیرن دا ثواب سبحان اللہ کہہ دیو علیحدہ ہے. ایک ایک چیز دا رب نے علیحدہ ثواب جو دیتا ہے. علماء حضرات کہندے ہیں موبائل وچ قرآن پڑھنا جائز ہے، ناجائز نہیں، پڑھ سکتا ہے بندہ، باوضو ہو کے اوپر انگلی پھیر کے پڑھ سکتا ہے، لیکن سفر دے اندر پڑھ سکتا ہے. اے نہیں ہن اسی مسجد چ بھی بیٹھ کے تے موبائل کھول کے قرآن پڑھنا شروع کر دئیے. سانو اغیار نے قرآن تو دور کر دیتا ہے، اسی ہو گئے ہاں. سوچنا ذرا کدی رات زیادہ نہیں نا، رات نو سون لگیا ہے بھی 2 منٹ طالب علم دی گل تے غور کرنا. اگے دشمن کافر یہودی اسرا لے کے مسلمان تے حملہ آور ہوئے سن تے مسلمانوں دا مقابلہ نہیں سا کر سکے. ہن یہودی آئے نے سائنس تے ٹیکنالوجیاں لے کے تو اسی مار کھا گئے ہیں. یاد رکھنا اسی ہار چکے ہیں، اسی کی ساڈیاں نسلاں ہار گئیاں. جرا وقت جو دور اسی گزار رہے ہیں اللہ اس دور دے اندر ایمان دی حفاظت فرمائے. میں کہندا اگر بندہ ایمان والی موت چلا جائے نا تے اس سب تو بڑا وہ جنتی ہے، ایمان سلامت لے جائے اس دور. تے جرا ساڈیاں کو اولاد دا دور آنا ہے تے او دا تے پھر اللہ ہی حافظ ہے. آج اگر اسا چاہتے ہیں دیکھو نا جی پودا لائی دا ہے، امب دا بیج لا چھڈی دا ہے،
ایک بزرگ لا رہے سن، انہوں دی عمر 90-100 سال دی عمر سی بزرگ دی، تے بیج پودا لا رہے سن امب دا، سبحان اللہ خیر دیو، تے ایک نوجوان کولوں گزریا، کہنے لگا بابا جی جنی تہاڈی عمر ہے تسی اے پھل نہیں کھا سکتے۔ بابا جی دی اکھاں چوں آنسو آ گئے، رو کے کہنے لگے پترا مینوں پتہ ہے کہ میں پھل نہیں کھا سکتا، لیکن میرے وڈکیاں لایا سی تے ساری زندگی میں کھادا ہے، اج میں لاواں گا تے میریاں نسلاں کھان گیاں، تے اج بیج بو جاؤ، یاد رکھنا بیج بو جاؤ۔ بیج یہ نہیں کہ اپنا امب دے بوجھ پہ بیجنا ہے، نمازاں دا بیج بو جاؤ، ذکر اذکار دا سکھا جاؤ بچیاں نوں، قرآن دا حافظ بنا جاؤ بچیاں نوں۔ ایک بندہ ٹھیک ٹھاک لین لاڈ، انہیں اپنے بیٹے نوں ہوش سنبھال دے سکول وچ پا دیتا، اعلیٰ تعلیم حاصل کرن واسطے انہیں امریکہ بھیج دیتا، باپ دا انتقال ہو گیا، جنازے تے نہ آ سکیا، سال بعد جس ویلے واپس آیا تے باپ دی قبر تے آ کے روندا ہے تے کہندا ہے ابا تو مینوں ہوش سنبھال دے ہی نہ انگلش پڑھن واسطے سکول وچ پا چھڈیا سی، تے اج جے تو مینوں کچھ دین دا تے قرآن دا ایک لفظ بھی سکھایا ہوندا تے میں اج تینوں پڑھ کے بخشدا، تینوں پڑھ کے بخشن لئی میرے کول کچھ نہیں۔ اج اگر اپاں اسی چاہنے ہاں کدی سوچنا سفر وچ بیلنس مک جائے نا، سفر وچ بیلنس مک جائے تے پھر اسی فوری طور تے ذہن وچ سوچ دیاں کہ ساڈا کیڑا قریبی ہے جیڑا اس مشکل وچ میرے کام آئے گا، کہ اس موقع تے مینوں کوئی ہور کپڑے جتی دی ضرورت نہیں، مینوں تے بیلنس دی ضرورت ہے، وہ کوئی بھیج دے تے اپاں اوندا احسان یاد رکھ دیاں سفر دے اندر، تے یاد رکھنا قبر دا سفر بڑا لمبا ہے۔ جس ویلے بندہ ٹر جاندا ہے نا تے اپنے اعمال بھی لا بیٹھ دے تے پھر بندہ سوچ دے کیڑا ہے جڑا ہن مینوں اس سال ثواب کرے گا۔ بیٹے کرن گے، تیاں کرن گیاں، بیٹیاں کی کرنا ہے، وہ تے جائیداد وال لگ گئے نا، بیٹے کرن گے نہیں جی، اولاد نہیں، کیوں اسی نہیں کیتا اپنے پیو دادیاں نوں، اج اپنے پتراں دا ہاتھ پکڑ کے اپنے والدین دی قبر تے لے کے جا، اگر دنیا تو ٹر گئے نے، بچیاں نوں نال لے جا کے کھڑا کر تے انہاں دے سامنے ایصال ثواب کر، کل نو تیریاں نسلاں تینوں ایصال ثواب کرن گیاں۔ اگر زندہ نے اپنے بچیاں دا ہاتھ پکڑ تے نال لے کے باپ نو دو ہتھاں نال سلام کر، ماں دا احترام کر، انشاءاللہ تیریاں نسلاں دو ہتھاں دے نال تینوں سلام کرن گیاں۔ دنیا ٹل لا لے، ساری دنیا تیری ناکامی واسطے زور لا لے، جے تیرے گھر بیٹھے دو پیر والد تے والد اگر ہاتھ اٹھا کے تیرے واسطے خیر منگ گئے، دنیا ٹل لا لے، انشاءاللہ دنیا وچ بھی تیرے لیے خیر ہے، آخرت وچ بھی تیرے لیے۔ ساڈے ہاتھ دے اندر ہے سارا کچھ، اختیار ہے ساڈے سارا کچھ۔ الم نجعل لہ عینین، میں اکثر سنانا ہوتا ہوں، میں آ رہے ہیں اپنے موضوع وال واپس، ولسانا وشفتین، بندیا تینوں اکھیاں بھی دتیاں، تینوں ہونٹ بھی دیتے، اگے قرآن کہندا ہے وہدیناہ النجدین، میں تینوں دو رستے دکھا دیتے، رستے بھی دکھائے، اکھیاں بھی دتیاں، فیصلہ تو کرنا ہے رستہ غلط کہہ رہا ہے رستہ صحیح کہہ رہا ہے، یہ رب نے ہاتھ پڑھ کے نہیں چلانا، اتھے ہی دے ایمان دا پتہ لگنا ہے، اتھے ہی دے پتہ لگنا ہے ایمان دا۔ اللہ اللہ، علماء نے لکھے ایک واقعہ ہم ذہن چاہ گیا، بوقت آخرت قریب آیا، موت دا ویلا سی، پترا نو بلایا، کہنے لگا پترو گل سنو، میں جس ویلے ختم ہو جاں، روح پرواز کر جائے تے مینوں دفنانا نہیں، اکثر میں سناندا رہندا واقعہ، مینوں دفنانا نہیں، ابا حضور پھر کی کرنا ہے؟ کہنے لگا جی میرا ہڈیاں دا سرما بنا کے گوشت دا قیمہ کر کے دریا وچ بہا دینا، ہڈیاں دا سرما کر کے ہوا وچ اڑا دینا، بس مینوں دفنانا نہیں، زمین وچ نہ مینوں رکھنا۔ پترا نے وصیت دے مطابق باپ دے نال سلوک کیتا، بیٹھ جاؤ دونوں،
وصیت کر گیا سی نا, کیتا سلوک, کتاباں تے لکھیا. روایات دے اندر آندا ہے جس ویلے بابا جی نو اڑا دتا گیا ہوا دے اندر اور کیما بنا کے پانی وچ بہا دتا گیا نا, روح جو پہنچی نا رب دے دربار دے اندر, آواز آندی ہے میدان محشر ہوئے گا, رب ہوا نو حکم دے گا نی ہوائے جڑے تیرے اندر بابا جی دے ذرات نے لے آ, اے جیرا بھڈیاں دا سرما تیرے اندر اڑدا نظر آندا جے ذرا لے آ. او کون ہے جی؟ مینو پانی تے دریا تے سمندر کہندن. اچھا تیرے اندر بھی بابا جی دا کیما ہے نا, لے آنا ذرا میرے کول واپس لے کے آ. پانی نے کو سارا گوشت اکٹھا کر دیتا, ہوا نے ہڈیاں اکٹھیاں کر دیتیاں, رب دا حکم آیا ہڈیاں جردیاں جاندیاں, کیما جردا جاندا جے. رب نے حکم دیتا, روح آ گئی بابا جی دے اندر. بابا جی رب دے دروازے وچ کھڑے ہو گئے. ہاں بندیا, 10 ساری زندگی دیاں تیریاں خطاواں ایک پاسے, اے 10 اے کی کر کے آیا. میں تینوں ثابت وجود دیتا سی, تو مینو میرا ثابت وجود واپس نہیں کیتا. میں تینوں ثابت ہاتھ دیتے سن, تو ہاتھ واپس نہیں کیتے. علم نجعل لہ عینین ولسانا وشفتین وہدیناہ النجدین. اکھیاں بھی دتیاں تو ثابت نہیں جے موڑیاں, تینوں لب دیتے تو ثابت نہیں موڑے. تینوں میں 2 رستے وکھائے, تو او رستہ اختیار نہیں کیتا, تو اے رستہ اختیار کیوں کیتا ہے؟ 10 بندیا علماء نے لکھیا ہے, او بندہ او بابا جی کام دے ہوئے وجود دے نال, کپ کی کپ کپی دالے ہونٹاں دے نال رب نو مخاطب ہو کے کہے گا, یا اللہ مینو پتہ ہے میں غلط کر کے آیا, مینو پتہ ہے میں بہت غلط کر کے آ گیا. اچھا کیوں کر کے آیا جے؟ یا اللہ خطا کار سی, سیاکار سی, گناہگار سی, مینو شرم آندی سی. میں کس منہ دے نال تیرے سامنے آواں, کنا اکھیاں دے نال میں تیرا دیدار کراں, جیڑیاں اکھیاں تو مینو قرآن پڑھن لئی دتیاں سن, میں انہاں اکھیاں دے نال چونکاں تے چرایاں تے کھلو کے لوکاں دیاں عزتاں تے ول ویکھدا تے چھیڑدا رہیا. جیرے ہاتھ تو قرآن تے اپنے واسطے عبادت لئی دتے سن, میں انہاں نال گناہ بھی کردا رہیا. جیرے قدم تو مینو سالم تے سلامت نماز وچ کھڑے ہون لئی دتے سن, یا اللہ میں خطا کاراں, میں شیطان دے پیچھے لگ کے انہاں قدماں دے نال نے ہر شیطانی کم کیتا, جس کم تو مینو تو روکدا رہیا میں کردا رہیا. یا اللہ میں شرم سار اتنا سی, ثابت وجود لے کے تیرے سامنے آندیا مینو شرم آندی سی. آواز آئے گی فرشتیو, میں دلاں دیاں جاندا, میں غیب دیاں جانن والا. واللہ غالب علی امرہ ولکن اکثر الناس لا یعلمون. قل لا یعلم من فی السماوات والارض غیب الا اللہ. میں سب دیاں جانن والا, میں جاندا اے بابا سچ کہندا اے, اے بابا جی سچ کہندے نے. اج فرشتے گواہ بن جاؤ, انہیں میرے ڈر دی وجہ تو اپنے آپ نو فنا کر دیتا, اج میں نو بغیر حساب جنت دا وارث بنا دیتا. اللہ اللہ. رب تے اتنا غفور رحیم ہے, رب دے اتنا کرم کرن والا ہے. اکثر سندے رہندے ہو دوناں نو جہنم جان دا حکم ہو گیا,
فرمایا بھج جاؤ جہنم وچ، تہاڈا ٹھکانہ جہنم ہے۔ اکثر سنانا رہنا، دونوں ہی بھجدے جا رہے ہیں، ایک پیچھے مڑ کے ویکھدا بھی کوئی نہیں، ایک بار بار پیچھے مڑ کے ویکھدا ہے، پھر بھج پیندا ہے، پھر پیچھے مڑ کے دیکھدا ہے، پھر بھج پیندا ہے۔ آواز آئی او فرشتو، اے جیڑا بھجی جا رہا جے، ویکھدا بھی نہیں جے پیا، بھجی جا رہا جہنم وال، اینوں ذرا روک دے، پوچھو تے صحیح نا کی وجہ ہے، بڑی تیز جہنم وال جا رہا۔ رو کے کہنے لگا یا اللہ ساری زندگی تیرا حکم کوئی نہیں جے منیا، اج میں اس واسطے تیرا حکم پہ منتا کہ شاید تو راضی ہو جائے۔ آواز آندھی ہے اعلان کر دیو بھی بغیر حساب کتاب جنتی ہے۔ او جیرا دوسرا جا رہا جے، ٹھہر جا ذرا، تو بار بار پیچھے مڑ کے کیوں ویکھدا پیا؟ یا اللہ میں ہے تے گناہگار تے سیاکار تے خطا کارا، پر میں تیرے محبوب تو سنیا سی کہ تو غفور الرحیم ہے، تو کریم ہے، تو پردے پان والا ہے، تو بخشن والا ہے، میں تے اس واسطے پیچھے مڑ کے ویکھدا پیا، شاید رب ہن آواز دے دے واپس آ جا، ہن تو آواز دے میں واپس آ جا تے میں واپس آ جاواں۔ رب نے انہوں بھی جنت دا وارث بنا دیتا۔ آواز آندھی ہے ساری دنیا تنگ ہو سکتی ہے پر میری رحمت دا دامن تنگ ہے۔ بولو بولو، رحمت دا دامن تنگ نہیں ہو سکتا، رحمت دا دامن تنگ نہیں ہو سکتا۔ جدوں بھی منگنا ہے، جس ویلے منگنا ہے، کدے تو منگنا ہے؟ بولو بھی بولو۔ میں ہر گفتگو دے اندر عقیدہ ضرور دے کے جانا۔ دین والا کون؟ بولو گے دین والا کون؟ اللہ۔ کدی غور کریا کرو، خرگوش ہر 2 مہینے یا ہر مہینے بعد خرگوشی جڑی وہ بچے دیندی ہے، 8 9 7 جننے رب نو منظور ہون۔ میں تے اج تک کسے خرگوش نو کسے پیر کول جاندے نہیں ویکھیا، بول دے نہیں، میں تک کدے نہیں ویکھیا۔ یہ گلاں جے او دسن لگ جان، انہاں دیاں دکانداریاں بند ہو جان، کون دسے؟ میں تے کہندا آؤ رب دے دروازے تے آؤ۔ چڑیاں نے جڑا گھونسلہ بنایا ہوندا ہے، جڑا نیری چ بھی نہیں ڈگدا، طوفان چ بھی نہیں ڈگدا، او کدے کولوں تویز لے کے آندی ہے، کدے دربار تے چراغ جلاندی ہے، کنہ دے دیویاں چ تیل پاندی ہے۔ کدی تکیا کسی چیری نو کسی دربار چ جا کے سجدہ کیتا ہوئے، اونوں بھی رب پتر بھی دیندا ہے تے چرے تے چڑیاں ملدیاں کہ کوئی نہ؟ نسلاں ختم تے نہیں ہو گئیاں؟ او جانور ہو کے سجدہ رب نو کردا ہے، اساں انسان ہو کے غیراں تو منگدے ہاں۔ وہ جانور ہو کے، میں تے اج کل کسی حیوان نہیں ویکھیا۔ جملہ آ گیا سبحان اللہ کہتے، شہد دی مکھی سی، نظراں شہد دیاں مکھی، شہد دی مکھی دیاں سن تے چہرہ مصطفیٰ دا سی۔ محبوب نے کیا گل سنو، مشہور واقعہ ہے، تسی ہر پھل دا رس چوس دیاں ہو تے مٹھا کتھوں آندا ہے؟ بولدے نہیں میرے نال، ہر پھل دا رس چوس دیاں ہو تے مٹھا کتھوں آندا ہے؟ میرا تصور شاید دیاں مکھیاں کہے گا سونیاں کی دسیے، سبحان اللہ کہہ دو، اللہ تعالیٰ سلامت رکھے، سونیاں کی دسیے، اسیں ہر پھل تے اسی بیٹھ کے انہاں دا رس چوس لیندیاں، تے اس شاخ تو لے کے کاران تک چھتے تک پہنچن تک سونیاں ساڈی زبان تے تیرا درود ہوندا جے۔
اسی تیرے تے درود پڑھ دیاں جاندیاں رب ساڈے دے اندر مٹھاس پیدا کردا جاندا جائے اچھا جے شہد دی مکھی درود پڑھے تے او دی زبان مٹھی ہو جائے جے توں تے میں درود پڑھیے ساڈی زبان بھی مٹھی ہو سکتی ہے وہ تے تاں ہے نا جے پڑھیے تاں ہے نا جے اسی اوکے والی مٹھائی چھڈاں گے تے درود پڑھاں گے نا سبحان اللہ کہہ دو میں کہنا منگن لگا اساں تے پج جاندے ہاں شکر ال اسی پج کے جانے ہاں چینی ال اسی پج کے جانے ہاں ہور بیکریاں وال محبوب دا نام اتنا کمال والا اتنیاں محبتاں والا اگر اجازت ہوئے تو میں ذرا نام محمد دی تھوڑی جی تشریح کرنا چاہنا تو سمی پڑھ دیو محمد صلی اللہ اچھی آواز نال تسی لوگ کانو موقع دن دیو پھر لوگ اڈیاں چوکے کہن دینا دیوبندی حضور تے درود نہیں پڑھ دے تسا موقع دیتا ہے انہوں نے اسا تے پڑھ دے ہیں ممبر تے بیٹھ کے لوگاں نو تسا موقع دن دیو پڑھ لیا کرو صلی اللہ بلند آواز نال صلی اللہ تسا بھی نام لین دیو محمد اسی بھی لینے ہیں محمد ذرا اس نام تے غور کر میم ہا میم دال کنے حرف ہو گئے بولو گے میم ہا میم دال کنے حرف ہو گئے بولو گے کنے حرف ہو گئے 4 پہلا حرف ماضی والا پھر اگے حال والا اگے میم مستقبل والا کی بنیا ماضی حال مستقبل ماضی حال بولو گے ماضی حال بولو گے ماضی حال ماضی گزرے زمانہ حال موجودہ زمانہ مستقبل آن والا زمانہ ممی پہلا میم ماضی والا اگے حال والا اگے میم مستقبل والا اگے جری دال ہے وہ درود والی ہے یا اللہ دسنا کی چاہتا پھر میں اپنے تصور کہنا چاہتا اللہ فرماندے نے ماضی حال مستقبل دے اندر سب تو زیادہ جدے تے درود پڑھیا جائے انہوں محمد کہندے چلو میں ایک اور تشریح کر دینا پہلا میم ماضی والا دوجا حق حال والا پھر میم مستقبل والا ماضی بھی مصطفیٰ تے قربان حال بھی مصطفیٰ تے قربان مستقبل بھی مصطفیٰ تے قربان جے میں جاکھاں تے غلط نہیں ہوئے گا ماضی بھی جدے تے قربان حال بھی جدے تے قربان مستقبل بھی جدے تے قربان اے دال بول کے کہندی یہ صرف ماضی حال مستقبل نہیں دونوں جہان جدے تے قربان ہوندے نے انہوں محمد کہندے آگیا ایک تھوڑا جا شیر آگیا اگر اجازت ہوئے تھے نہیں ٹلی سبحان اللہ لا شیر ہی کوئی نہیں خوب نام محمد صلی اللہ کہنا بلند آواز نال خوب نام محمد ہے مومنو جس میں نکتہ بے رب کو گوارا نہیں خوب نام محمد ہے مومنو جس میں نکتہ بے رب کو گوارا نہیں جو نبی کی محبت سے منہ پھیر لے دونوں عالم میں اس کا گزارا نہیں توجہ طالب علم نسبت مصطفیٰ بھی بڑی چیز ہے جس کی نسبت نہیں اس کی بخشش نہیں خود خدا نے نبی سے یہ فرما دیا جو تمہارا نہیں وہ ہمارا جو تمہارا نہیں وہ ہمارا نہیں
نہیں اسی بھی محبوب نال محبت دا دعویٰ کر دیا اسی بھی عشق دا دعویٰ کر دیا اساں بھی محبت تے پیار دا دعویٰ کر دیا اساں صرف دعویاں تک رہ گئے پر ایک جنا او بھی سی جیرا انگاریاں تے لیٹ کے بھی محمد دا نام لیندہ سی جیرا تتی ریت تے بھی لیٹ کے مصطفیٰ دا درود پردہ سی جیرا ریت تے لیٹ کے بھی خدا دا کلمہ پردہ سی آفر مودا دیدار کروانا چاندہ ظلم پر ظلم سہ کر یہ بولے بلال سبحان اللہ کہہ دوں میں آگے اپنے موضوع وال ظلم پر ظلم سہ کر یہ بولے بلال ظالموں یہ تمہارا غلط ہے خیال دامن مصطفیٰ کو میں کیوں چھوڑ دوں اتنا کمزور ایمان ہمارا نہیں اللہ اسی تے گلاں کردے رہ گئے سونیا تیرے تے قربان اسی گلاں جوگے رہ گئے پر بلال کر کے وکھا دیتا اندھیری آوے بلال نال مشکل آوے تے بلال نال مصیبت آوے تے بلال نال غزوات دیواری آوے تے بلال نال سارے سردار زمین تے کلا بلال کعبے دی چھت تے وجہ کی ہے کہ لڑ لگ گئے بلال سبحان اللہ کہہ دے ہو لڑ پیر بھر لیا بلال نے تو پیر بھی ہوئے جنہوں دو جہانہ دا پیر کہندے اسا پیرہ دے خلاف نہیں ہاں اے تو لوکاں تانوں غلط راہ پا دیتا نا جی دیوبندی پیران دا شان نہیں من دے دیوبندی ولیاں دا شان نہیں من دے دیوبندی حضور نو علیاذ باللہ اپنے وڈے ویر ورگا کہندے آ قرآن لے کے بیٹھا باوضو ممبر رسول تے بیٹھا پتہ نہیں کس مقام تے زندگی دی شام ہو جائے جیرا میرے محبوب نو اپنے ورگا یا اپنے ویر ورگا کہے او دیوبندی تے بڑی دور دی گل ہے او تے مسلمان کو آن دا حق دا تو لوکا تن غیروں سے کہا تم نے غیروں سے سنا تم نے کچھ ہم سے کہا ہوتا کچھ ہم سے سنا ہوتا رومال میرا ہے میں نو پوچھو کنے دا لے کے چشتی صاحب سندھی رومال میں دا سنگ نا کنے دا لے آیا میں لے کے آیا ہوں 500 دا تسی دسو 250 ہو گیا نا نقصان میرا بولو بھائی ہو گیا تو جدا رومال ہے انہوں پوچھو کنے دا ہے تو جدا عقیدہ ہے انہوں پوچھو دور کھڑے ہو کے ریٹ نہ لاؤ جیدہ عقیدہ ہے انہوں پوچھو آکے جی چشتی صاحب فلاں تاڑے بارے چے آکھے ہے تو تساں دسو تاڑا کی عقیدہ ہے پھر میں دسا سی محبوب نو کی من دے ہوں بولو گے میرے نا پھر میں دسا سی علی نو کی من دے ہوں انہوں نے اجازت ہوئے تھے حضرت علی تے ایک شیر ذہن چاہ گیا میں اکثر سناندہ رہنا سبحان اللہ کہتے سارے یار بلند آواز جناب عشق علی ہے پیار علی ہے عشق علی ہے پیار علی ہے دل ہے علی دلدار علی ہے آگے تو شامی دسنا جا کے کوئی پوچھے نا آج کی بیان ہویا کہنا چشتی صاحب کو جمعہ پڑھ کے آیا عقیدہ لے کے آیا ایوی تو سی کہندے سی دیوبندی علی نو نہیں من دے دیوبندی فاطمہ نو نہیں من دے دیوبندی اہل بیت نہیں من دے دیوبندی مقام مصطفیٰ نہیں من دے دیوبندی علی دا شان نہیں من دے اسی اج دیوبندیاں دے خادم کو لو عقیدہ لے کے آیا عشق علی ہے پیار علی ہے دل ہے علی دلدار علی ہے اس سارے بولو گے تو اگلا شیر آئے گا ورنہ تانوں پتہ ہے میں 4 بھی بجا دینا یہاں اسا پانی مدانی بھی پا چھڑی دیئے بولو گے میرے نال کم از کم علی والا تے بول لے جرا نال سجے کھبے بیٹھا نہیں نہ بول دا انہوں ذرا کونی مار کے پوچھ کی گل ہے بول دا کیوں نہیں آجو بھی بولے گا عشق علی ہے پیار
پیار علی ہے، دل ہے علی دلدار علی ہے، عشق علی ہے، پیار علی ہے، دل ہے علی دلدار علی ہے، کس کے نکاح میں دوں یہ زہرا، میں اپنی بیٹی دا تسا اپنی بیٹی دا نکاح کرنا ہوئے، چاچیاں نال مشورہ، تایاں نال مشورہ، پھپھیاں نال مشورہ، رب دے محبوب نے جس ویلے فاطمہ دے نکاح دا ویلا آیا کسے ہور نال مشورہ نہیں کیتا، رب نال مشورہ کر کے میرا محبوب کہندا ہے عرشاں والیا کس کے نکاح میں دوں میں زہرا، کس کے نکاح میں دوں یہ زہرا، کس کے نکاح میں دوں یہ زہرا، رب نے کہا حقدار علی ہے۔ ساڈی دکان تے آؤ گے ہر سامان مل سی، سبحان اللہ کہہ دو، اسی الحمدللہ تھوک والے ہیں، تساں پرچون والے میرے سامنے آ کے بہ جاندے، میں انہاں مولویاں چوں نہیں گیا، یاد رکھنا کہ جس ویلے قائد اعظم نظر آئے نا تو ایک شیر ہی نہیں مکتا، بولتے نہیں یار بلند آواز نال کہہ دیو، اسی تے سبحان اللہ تے چلن والے ہاں، جدوں بھی محفل سونے دی سجدی فلک تو قدسی پکار دے وے، او بخشے گئے نے جنہاں زباناں تے اج ترانہ حضور دا، اسی علی نو بھی من دیا، فاطمہ نو بھی من دیا، اس فاطمہ دی جتیاں دی خاک طالب علم اپنی اکھیاں دا سرما بنان لئی تیار ہے، جن نے کہا سی علی میرا جنازہ رات دے اندھیرے وچ جائے، میں نہیں چاہندی دن دی روشنی وچ جائے، اج تک فاطمہ دے وجود تے نظر یا مصطفیٰ دی پئیے یا مرتضیٰ دی پئیے، پھر قیامت دا دن ہوئے گا، میدان محشر لگا ہوئے گا، آواز آئے گی ولیو غوثو قطبو بدالو، نظرہ جھکا لو، یا اللہ وجہ کی ہے، اللہ فرمانا نظرہ جھکا لو، پر سرات محمد دی بیٹی فاطمہ گزرن لگی، اسی اس مقام نو کیوں نہ سلام کریے، میں اس فاطمہ نو بھی سلام کردہ جدے سر تے مصطفیٰ دا ہاتھ ہے، میں اس حسین نو بھی سلام کردہ جرا محبوب دی گود چ کھیلتا نظر آ، میں اکثر کہنا جنہ صحابہ نے سامنے بیٹھ کے محبوب تو قرآن پڑھیا تے سکھیا، قرآن کہندہ رضی اللہ عنہم ورضوان، دنیا دا کوئی ولی صحابہ دی صحابیت دا مقابلہ نہیں کر سکتا، کیوں انہوں نے قرآن مصطفیٰ دے سامنے بیٹھ کے پڑھیا ہے، اچھا جیرا سامنے بیٹھ کے پڑھے او دا اے مقام ہے، کہ جس حسین نے قرآن نانے دی گودے چ بیٹھ کے سکھیا ہوئے او دے مقام دا مقابلہ کون؟ اسی دے سارے انو من دے الحمدللہ کہہ دے ہو، اسی دے کہندے ہیں کسے چنگے پیر دے لر لگ، چنگا پھر بیرا پار لگا دے گا، سبحان اللہ کہہ دے ہو، انو من جرا کلہ آیا سی تے جنازہ اٹھیا سی تے 90 لاکھ نو کلمہ پڑھا کے گیا سی، انو من جدا یقین ہے کہ شکر بھی دندہ ہے تے رب دندہ ہے، انہوں من جرا 30 ورے بار گزار کے آیا، علم حاصل کر کے آیا، دروازے تے دستک ہوئی، ماں نے دروازہ کھولیا، پترہ آ گیا 30 سال گزار دیتے ہیں تے ماں دی کمر جھک گئی کہ تیرے انتظار ہے، رات ہوئی آواز دیتی پترہ پانی پلا، حضرت اٹھے پانی دا پیالہ لے کے جس ویلے آئے نا علماء لکھے کر پانی ختم ہو چکے سی، باہر چلے گئے، پانی لے کے واپس آئے، ماں آرام کر رہی سی، سو رہی سی، اکھ لگ گئی، اٹھایا نہیں، کوئی 14ویں صدی دا کوئی تعلیم یافتہ ہوندا تے اسی ہلا کے جھنجھور کے کہنا سی اماں آپ سانوں اٹھا کے تو ہم آپ سو گئی ہیں، پیالہ پانی دا لے کے کھڑے، تہجد ویلے ماں دی اکھ کھلی ہے، نگاہ پہ پتر کیویں کھڑا ہے، اماں جی رات تو سا پانی منگیا سی، میرے وقت ویکھی ماں اٹھی ہے، چادر لئیے تے دعا کر کے کہنے لگی یا اللہ میں با یزید تو راضی ہوں، تم ہی با یزید تو راضی ہو،
حضرت بایزید کہندے ہیں کہ 30 سال علم حاصل کرن دے باوجود وہ علم میرے سینے چ نہیں آیا جڑا ایک رات ماں دی دعا دے بدولت تے برکت دے نال رب نے میرے سینے وچ پا چھڈے. سبحان اللہ. اگر تینوں تیریاں نمازاں تے مان تے رکھ مان، سانو مان نہیں. دیندار ہوئے گا رب نے تسبیحات نہیں ویکھنیاں، نمازاں نہیں ویکھنیاں، کلے تے جبے رب نہیں ویکھنے. جے والدین راضی نہیں تے رب نے الٹا لٹکا چھڈنا، یاد رکھنا. ماں راضی نہ ہوئے تے صحابی حضرت علقمہ تے زبان تے کلمہ نہیں جاری ہو رہا. یار محبوب دا تے کیے کہ ماں دا گستاخ سی، ماں دا نافرمان سی، زبان تے کلمہ نہیں جاری ہو. تے جے ماں راضی ہو جائے تے ماں پھر بڑے بڑے گناہگاراں نو بخشوا چھڑتی ہے. تے دل وچ عہد کر کے جا، یا اللہ اج تو بعد اسی صرف نعریاں تے نہیں، اسی سچے مصطفیٰ دے عاشق بنا گے. پھر انج بن جس طرح بلال محبوب نال وفا کیتی ہے، بلال مصطفیٰ نال محبتاں کیتیاں. پھر یاد رکھیوں کرے والے وہ ویلا آ گیا. حضرت علماء نے لکھا ہے کہ حضرت بلال بستر مرگتے نے، اہلیہ کول ہے، آخری ویلا ہے حضرت بلال دا. تے حضرت بلال دی اہلیہ رو رہی ہیں کہ وقت رخصت آ گیا. تے حضرت بلال نے کہا نہیں، اے جدائی دا ویلا نہیں، اے ملاقات دا ویلا ہے. سبحان اللہ کہہ دیو. اہلیہ کہنے لگی سرتاج جدائی دا ویلا تسی ملاقات دا ویلا کہہ رہے ہو. کہنے لگے میں ملاقات دا ویلا تاں کہہ رہے ہیں کہ ادھر اکھ بند ہوئے گی ادھر مصطفیٰ نال ملاقات ہوئے گی. ادھر اکھ بند ہوئے گی اتنے دیدار مصطفیٰ ہوئے گا. اتنے اکھ بند ہوئے گی اج او دا دیدار کراں گا جدے واسطے میں انگاریاں تے لیٹدا رہا. اج او دا دیدار ہوئے گا جدے واسطے میں تتی ریت تے لیٹدا رہا. اج او دا دیدار ہوئے گا جنہ واسطے میں گلے وچ پٹکے پا کے مینوں مکے دیاں گلیاں چ کسیٹدے رہے سن تے میں کلمہ نہیں سی چھڈیا. اج تے میں دے دیدار دا مشتاق ہاں. تے موت آنی ہے کہ نہیں آنی؟ بولو بھائی. تسی شاید لکھوائی بیٹھے ہو، سانو تے آنی ہے. نہیں جنہیں پرچی لے لئی ہو مینوں دس چھڈو. کوئی لے آئے پرچی رب تو کشتی صاحب سانو ضمانت مل گئی ہے، اسی پکے ہاں، اساں نہیں کتے جانا، تساں جانا ہے. اے سب دا یقین تے ایمان ہے کہ موت آنی آنی ہے. تے تیاری کی ہے؟ کسے دی بھی تیاری نہیں، میرے سمیت کسے دی تیاری نہیں. او دی وجہ کی ہے؟ اسی سفر شروع کرنا ہوئے نا اوکارے والے اللہ تینوں حیاتی عطا فرمائے تے اسی 8 دن پہلے سامان پیک کرنا شروع کر دیندے ہیں کہ کتے آ بھی نہ بھول جاواں، آ بھی نہ بھول جاواں، آ بھی نہ بھول جاواں، آ بھی نہ بھول جاواں. ہر ضرورت سفر اسی نال رکھ لیندے ہیں سفر تو پہلے. یہ جو ہے یا نہیں ہے؟ بولو بھائی. وہ ایک بندے دی یاری لگ گئی نا اسرائیل نال، میں اکثر سنانا ہوں یاری لگ گئی اسرائیل نال. تو وہ کہنے لگا بندہ یار تو دوست تے بن نہیں گئے، لیکن ایک کام کریں جدوں میرا ٹائم ہے نا تو مینوں پہلے دس دیں تاکہ میں تیاری کر لاں. کہنے لگا ٹھیک ہے. اسرائیل آکھیا ٹھیک ہے. وقت گزریا، ایک ویلا آیا تو آ گیا کہتا آ جا بھی چلیے. سبحان اللہ کہتے ہو تسی ہن کتے نہیں چلے، ڈرنا نہیں ہے. تسی تو ڈر گئے ہو، تاڑی تو سبحان اللہ بھی نہیں نکلتی. کہتا آ جا بھی چلیے. کہنے لگا گل سن تو ہے میرا دوست. اسرائیل کہنے لگا میں تیرا دوست ہاں. تو کہتا اپنے اتیا ہویا سی کہ تو مینوں پہلے دسے گا. کہتا اچھا دسیا نہیں؟ کہتا نہیں. کہتا فلاں دی والدہ دا جنازہ پڑھیا؟ کہتا جی پڑھیا. فلاں دے باپ دا جنازہ پڑھیا؟ کہتا جی پڑھیا. فلاں جوان موت ہوئی سی جنازہ پڑھیا کہ نہیں پڑھیا؟ کہتا میں پڑھیا. کہتا میں دسی تے جاندا سی وہ ٹر گئے نے تیری واری ہے. وہ ٹر گئے تیری واری ہے، وہ ٹر گئے تیری واری ہے. اسی تے دفنا کے آ گئے نا، اسی یہ سمجھے ہی نہیں اج وہ پیا ہے کل نو ساڈی واری ہے. اچھا امام میں سادہ جی مثال دینا ہوں. بس ہوندی ہے 72 سیٹاں دی، 72 سواریاں ہوندیاں نے. تو بندے دے ذہن وچ ہوندا ہے کہ بھی ایس سٹاپ تے اے اترے ہے تے اگلا میرا سٹاپ ہے.
ذرا سادہ لفظوں کے اندر ہوں یہ اتر گیا ہے، اگلی میری واری ہے، اگلی میری واری ہے، تو اسی کی کرتے ہیں؟ بیگ ہاتھ چ ہوندا ہے، ہاتھ اتنے پیپ نو ہوندا ہے، اللہ نہ کرے تو جڑے دال آ جاندے نے نا موبائل جیب چو موبائل کٹ چھڑتے ہیں، یعنی اسا اپنی تیاری فل کرتے ہیں۔ وجہ کی ہے؟ ساڈی واری آن والی ہے، ہر مقام تے اسی تیاری فل کیتی بیٹھے ہاں سوائے موت تو، فل تیاری ہے ساڈی۔ رمضان شریف آ رہا ہے، کمانا کی ہے؟ کدا بزنس کرنا ہے؟ نیمبو مہنگے ویچ رہے ہیں، اے میں تاں کہہ رہا مینوں بھی مہنگے ہی لینے پیندے نے، مہنگے ویچ رہے ہیں۔ تو ذرا اپنے ضمیر نو جج بنا کے سوچو، وہ کافر ہو کے مسلمانوں تے رائت کر چھڑتے ہیں، اسی مسلمان ہو کے مسلمانوں تے چھڑیاں چلائی جانے ہیں۔ اساں چنگے ہیں تو پھر وہ یہودی چنگے نے؟ بولے نہیں بھئی، ذرا اپنے زمین نو جج بنا کے سوچو نا ذرا۔ انڈیا دے اندر پورے رمضان المبارک دے اندر کسی بچے نو کافر نو باہر بیٹھ کے کھانا کھان دی اجازت نہیں، وہ کہندے مسلمانوں دے احترام دا مہینہ ہے، اندر بیٹھ کے کھا، باہر بیٹھ کے کھان دی اجازت نہیں۔ تے ایسا کی کرتے ہیں؟ اسی کناتاں لا کے تے اپنا کاروبار چمکائی بیٹھے ہیں۔ یہ مسلمان ہیں جنہیں دیکھ کے شرمائے یہود۔ رمضان شریف دے پہلے 5 دن ماشاءاللہ چمک دیاں نے مسجداں، پھر آہستہ آہستہ قبرستان بننا شروع ہو جاتی ہیں۔ اسی او مسلمان ہاں جنہاں نے رمضان چند ویکھ کے مسجداں آباد کیتیاں اور چند ویکھ کے مسجداں برباد کر چھڑتے۔ رمضان دا چند ویکھیا مسجداں آباد نے، شوال دا چند ویکھیا مسجداں برباد ہو۔ تو کوئی پتہ ہے کدوں سانوں بلاوا آ جانا ہے؟ ایک بابا جی جا رہے سن تے خوشبو والی نا دکاناں تے گزر رہے سن، تے جا کے نا انج ویکھن لگ پے، تے دکاندار کہنے لگا بابا جی خیر ہے کی پہ ویکھ دو؟ کہنے لگا میں ویکھ رہا کہ اتنیاں شیشیاں چو تیری جان کداں نکلے گی؟ کہنے لگا بزرگو جداں ٹاڈی نکلے گی اتنا ساڈی نکل جائے گی۔ بابا جی کہنے لگے ساڈی تے فرنج نکلنی ہے۔ علماء نے لکھیا کہ اسی تھرے تے لیٹے نے، چادر اتنے لئیے، دکاندار نے ہلا کے ہلایا، بابا جی تے فوت ہو چکے سن۔ شفیق الرحمان درخواستی صاحب رحمت اللہ تعالی علیہ خان پور دے درس حدیث دے رہے سن، اثر دا ویلا ہے، اثر دی اذان ہوئی، درس حدیث مبارک دی کتاب اس طرح سے ہاتھ وچ اینج سینے نال لائیے تے پیچھے ٹیک لا گئے۔ طلباء نے آکے حضرت جی نماز دا ٹائم ہو گیا، حضرت جی جا چکے سن۔ رب اپنے نیک بندیاں نو انج لے کے جاتا ہے، تے جے تہاڈا ارادہ ہے نا کہ اساں بھی انج ہی جائیے۔ اکثر میں گل کہنا ہوندا کہ اسی اپنے رشتہ داراں دے اختلافات دے اندر اس حد تک چلے گئے ہاں، اسی اپنے بچیاں نو کہندے ہاں میرے مرن تو بعد انہوں میرا منہ نہیں ویکھن دینا۔ اسی اس حد تک آ گئے ہاں، اسی اپنے بچیاں نو کہندے ہاں میرے مرن تو بعد انہوں میری شکل نہ ویکھن دیں، میرا منہ نہ ویکھن دیں۔ میں انہاں بندیاں نو پوچھاں گا بھی تارے کول کی گارنٹی ہے کہ مرن تو بعد تیرا منہ ویکھن دے قابل بھی ہوئے گا کہ نہیں ہوئے گا؟ اسی کس حد تک چلے گئے؟ محبوب انہاں چیزاں نو ختم کرن واسطے آئے سن، تے اسی انہاں چیزاں نو اپنے اندر دوبارہ راسخ کرتے جا رہے ہیں۔ پھر وہ ویلا دور نہیں ہے، قیامت دا دن ہوئے گا، محبوب دا ہاتھ ہوئے گا تے ساڈے گربان ہوں گے۔ اس تو پہلے سنبھل جاؤ، محبوب شفاعت کرن دا وعدہ ضرور کیتا ہے، شفاعت کرے گا میرا محبوب انشاءاللہ۔ کہہ لو، سارے بولو گے شفاعت کرے گا میرا محبوب انشاءاللہ۔ لیکن اسی اپنے محبوب نو شرمندہ کیوں کریے رب دے دروازے تے؟ میرا محبوب خوش ہو کے کہے یا اللہ جنوں مرضی کھڑا کر، جدا مرضی حساب کتاب لے، اسی تے اتھے حساب نہیں دیندے، اتھے کی نہیں حساب دینا ہے۔ تو یاد رکھنا کل نفس ذائقۃ الموت، موت آنی آنی ہے، کسے نہیں بچنا۔ کسے وڈے گدی نشین ہے یا افسر ہے یا کرنل ہے یا جنرل ہے، انہیں جانا ہی جانا ہے، تساں بھی جانا ہے تے اساں بھی جانا ہے۔ لیکن یاد رکھنا اگر انشاءاللہ تیاری ہوئے گی انشاءاللہ فرشتے بھی استقبال کرتے نظر آن گے انشاءاللہ۔ کہہ لو رب نو حاضر ناظر جان کے تے رب دے نال عہد تے وعدہ کرنا انشاءاللہ۔ اج تو بعد جتنیاں ہن تک جتنیاں نمازاں دے اندر کمی ہوئی ہے، کوتاہی ہوئی ہے، یا اللہ سانو معاف فرما۔
اج تو بعد اسی انشاءاللہ 5 وقت دی نماز با جماعت ادا کریں گے. رب نال نہیں وعدہ کرنا ہوں میں تو تسا اٹھ کے ٹر جانا ہے, رب تسی جانو تے رب جاننا ہے, لیکن رب نو حاضر ناظر جان کے رب نال وعدہ کرنا ہے یا اللہ اسی تیرے نال وعدہ کر دیں اسی اج تو بعد نماز کوئی نہیں چھڈاں گے انشاءاللہ. سارے بولو بھی انشاءاللہ. دوسرا وعدہ ہے کرو کہ یا اللہ اسی روزانہ تیرے قرآن مجید دی تلاوت ضرور کریں گے. سارے بولو گے انشاءاللہ. جنہوں رب نے نیک صالح نرینہ اولاد نال نوازے ہے وہ بھی آج رب دے حضور وعدہ کر کے جائے یا اللہ تو مینوں ہمت اور استقامت دے, میں اپنے بیٹے نو تیرے قرآن دا حافظ بناواں گا. چلو میں ایک جاندے جاندے ایک وظیفہ بھی دے جاواں, پھر پتہ نہیں دوبارہ زندگی چ ملاقات ہوے نہ ہوے, ورنہ پیر گدی نشین تے نظرانے لے کے تے وظیفہ دیندے نے نا, کالا بکرا کالا کپڑا. مینوں تے سمجھ نہیں آندی وہ کالے کپڑے تے کردے کی نے. چلو میں تھانوں مفت دین لگا. اگر کسی کو بچیاں نے دھیاں نے رب دیاں رحمتاں نے, انہوں اگر بیٹے دی خواہش ہے اور رب دے حضور نیت کرے کہ یا اللہ تو مینوں بیٹا عطا کر, میں انہوں تیرے قرآن دا حافظ بناواں گا. صدقے دل نال نیت کرنا تیرا کام ہے, رب انشاءاللہ تینوں بیٹا عطا کرے گا. اب جس کے دل میں آئے وہی پائے روشنی, ہم نے تو دل جلا کے سر عام رکھ دیا. وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین.